اے ماہ رمضان شریف دا مہینہ ہے ایندے وچ نیکی بندہ ایک کرے دے اللہ سے ثواب مستر دے سرکار فرمے دے جائے ویلے بندہ ماہ رمضان شریف وچ ایک باری درود شریف پڑھے اللہ سے 70 دفعہ درود شریف پڑھن دا ثواب دے دے ایک ختم قرآن شریف دا کرے 70 ختم دا ثواب مل دے ایک دیگ اللہ سیدھے نام دی پکاوے 70 دیگ دا ثواب مل دے ایک روپیہ اللہ سیدھے نام دے خیرات کرے 70 روپیہ خیرات کرن دا ثواب مل دے 1000 روپیہ اللہ سیدھے نام دے خرچ کرے 70,000 روپے دا ثواب مل دے تے مسلمانوں جائے ملے دے کیا ٹھیک تھی گیا پیا ہوئے نا والا سبحان اللہ اچ کنوسی نہیں ہونی چاہی دی والا سبحان اللہ ٹھارتے اکھا کرو تے میں تو آنے سامنے ایک آیت پاک تلاوت کی تیم جہدے وچ اللہ سے فرمے دے ان اللذین آمنو او لوگ جنہیں سونے عمل بھی کرے سن لیکن گالے جو ایمان سینے وچ پیسے وَآمِلُ الصَّالِحَاتِ ایمان دے بعد والچنگے عمل بھی کرے سن سَيَجْعَلُ لَهُمُ الرَّحْمَانُ وُدَّا مولا فرمے دے من لوگے دے دل چنے دی محبت پا چھوڑے دا جائیں دے سینے وچ ایمان ہو سے جائیں کھنڈے کملے دا سامان ہو سے اُنتے نل محبت کرانا لا جمل جہان ہو سے بخاری شریف دے وچ حدیث پاک موجود ہے حضرت ابو ہریرہ سے روایت کریں دے فرمائنے جڑے ویلے رب کریم کہیں بندے نل محبت کریں دے کہیں بندے کو محبوب بنے دے ول سیدنا جبریل کو رب سنے دے جبریل جی صدقے ونیا رب جلیل اللہ صحیح فرمے دے جبریلہ میں فلانے بندے کو محبوب پیا بنے دا اندے نل میں محبت پیا لی دا تے محبت آڈر تے کوئی پیا لی دا تو بھی اندے نل محبت لاوی ان کو محبوب بناوی میڈا حکم اسمان علی کنوی ون پجا زمین علی کو بھی مجد سامی فرمائنے جبریل اسمان تیوے دے کل فرشتے وچ اعلان کرے دے میاں رب فلانے کو محبوب پیا بنے دے تو کو آدر محبت پیالے دے ول دھرتی والی کو اعلان کرے دے فرمائنے جیوے میرے رب دا فرمان ہو دے اندے نل محبت کرن لا جمل جہان سبحان اللہ نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدری عظمت مصطفیٰ شان اولیاء علماء حق اہل سنت تفسیر مظہری علا لکھ دے آدھے یہاں جیڑی آیت رب بھجوئیے سیدنا علی المرتضی دے حق وچ نازل تھئیے علی المرتضی اے او شان والا محبوبے فرمائنے ایدے نال زمین اسمانی محبت کرے دے ہر انسانی محبت کرے دے علی نال ہر حیوانی محبت کرے دے علی المرتضی سہی کرے ایک علی سیدہ دیوانہ آیا بیٹھا ہوئے آتے بیٹھا کھیندے میڈا مرشدہ میں فلانی بستی اچ ونجنائے لیکن ایک جنگل کنو میں لکھنائے سہی ہوں بستی کنے پجڑ کنو پہلے جنگل کنو میں کو ٹپنائے لیکن میں سنیے جنگل دے وچ وڈے وڈے تیرندن وڈے وڈے شیرن سہی میں آیا بیٹھا میں کو کوئی وظیفہ دس چاہ اگر کوئی شیر آئی وجے میں وظیفہ پڑھاتے میں کو کچھ نہ آتے آپ مسکن فرمائنے علی کنے آیا بیٹھی موچھا نہ تھی
و یار تے بے وظیفے کیا بستے نسان بس اے میری مندری چاہیون آئی ونی اگر کوئی شہر وظیفہ کوئی نہ سنامی علی دی مندری چاڑی کھامی کچھ آنکھیں دوال میں کو گلہ سنامی حضور سید رنگے ہوئے اس سیانے بیٹھو اس سنیے اے مندریاں کا ہنائی کنے پٹھی دینا جیرے اکالا رہے ہوں لیکن جانوریں کتا اکال کھائے نہیں لیکن علی صحیح فرمائے فکر دل وچنا پامی موجھ بھی دل کو نا پیالامی ہوں چکل کنو لکھتے آمی اگر کوئی شیر آوے میری مندری دکھامی علی دا دیوانا دے قسم رب دی جیرے ویلے میں جنگل چ قدم ٹکائیے ایک شیر دی میرے اتے دید پائیے فرمائنے میرے اتے حملہ کرن کیتے وہ دھوکڑی لئیے جد قریب تھے علی دی میں مدری دکھائیے ان دی اٹھائی بریک لگ گئی فرمائنے یا تا وہ حملہ پیا کرن رہا یا تا بل جیڑے ویلے علی دی مدری دکھائیے پوچھی لڑے داویں دے دوچھے پاسے روخی کریں داویں دے اسمان دے دیکھ گرجدار آوازی کڑھیں داویں دے فرمانے جیڑے ویلے میں واپس ولیاں علی المرتضی سے پوچھے فرمانے ہاتھ لے و دیوانا آدھے ملا کریمہ جڑا میں جنگل چکدم ٹکائیے ایک شیر دی دین پائیے حملے کتے اٹھو کری لئیے پر میں تیری مندری جو دکھائیے ان دی اٹھائی بریک لگ گئیے صحیح اٹھے مو پیا کریں دہا گرجدار آواز پیا کریں دہا بطری کیا کھڑا کریں دہا پر میں نے تے کو پتا کہنی علی والمرتضی کو دا سارا پتا ہے ہاں سونا تو ہاں فرمو فرمائنے جیرے ویلے اسمان دے مو پیا کریں دہا والرب کو پیار سنے دہا آدھا کھڑے میڈا ربا آج کنو بعد این جنگل چمنے کی ترہن حرام اتھو لگ دینا علی دے سچے غلام میرے مدنی کریم ڈرنگے ہوئے میں قربان تھی ماں علی صحیح فرمے دینا وہ آدھا کھڑے اللہ سیاں اگر میں تھی رہا کہیں کو لکھنے واتے علی سیدہ غلام ہوئے نانا میں تھا میرے نلے شاں اتھو علی دے غلام نمبین مامنے کو لکھنا پڑے مسلمانوں اس شیر دے دل چکائے محبت پاتی ہے اکھو رب العالمین پاتی ہے مسلمانوں علی المرتضی اے اوشان والے حضرت شیخ سادی سی رحمت اللہ علیہ آپ فرمے دل کسیرا میسر نشدعی سعادت بقابہ ولادت بمسجد شہادت فرمانے کوئی بندہ کہنی آدم سی کنولا مقدی دنیا تائیں جاوے بھی اللہ دے گھر وچ مکلاوے بھی اللہ دے گھر وچ فرمانے علی المرتضی دا شانے اے جایا بھی اللہ دے گھر وچ مکلایا بھی اللہ دے گھر وچ علی دی ولادت کعبے دے اندر تھئیے علی دی شہادت مسجد دے اندر تھئیے مسلمانوں علی سیدہ ذکر ہوئے پھلی سبحان اللہ نی چھکلی سبحان اللہ دی کنجوسی نہ ہوئے زور دا سبحان اللہ علاوہ قسم رب دی جب بندہ سبحان اللہ دا نعرہ مرے دے عرشے والا رب او دے نیوے گناہ بخشے دے نیوے درجے دے دے نیوے نیکیاں تاجہ کرے دے علی سینی اما سین فرمے دیئے جدد علی سین میرے پاک وجود اندر ہے کدے ہی میں کو مشکل نہیں
کدے ہی بوجھ نہیں پیا فرمائنے بھویں ایام آخری حل میں کعبے دا طواف ودی کرے دیا لبیک لبیک دے نعرے ودی مرے دیا فرمائنے جڑے ویلے ترائے چکر میں پورے کرے دیا جب چوتھے چکر تے میں آیا میں کو تکلیف پوری محسوس تھئیے میں آنکھیں مربع ایک کعبہ شریف ہے باہر بنجر دی کائنمی اتھا بچے جڑن دی کائنمی کران تے کیوے کران فرمائنے جڑا میں کو موچھئیے میں کعبے دی دیوار نال کانڈ گسئیے میرے رب کعبے دی دیوار چیر کھڑائی نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری، عظمت مصطفیٰ، شان اولیاء۔ نبی سیلے رنگے ہوئے فرمائنے جڑے ویلے کعبے دی دیوار رب چیریے میں اندر گئیاں ول دیوار مل گئیے علی سیدی ولادت تھئیے ترے دی تک میں بیت اللہ وچ قیام فرمایا چوتھے دی ابو طالب سیبے کو گھنتے آیا آدھے ہاتھ ترے آنکھیں میں آنکھیں سیاں پتر تارا بڑا ڈھا سونا نیتے مہدی اکھی نہیں رج جاں لیکن تری چھا دیئے اکھی کھلے دا نہیں میری موجھ ونگے دا نہیں میں کو لگ دے اے جمان درو نبی نئے فرمائنے جڑا میں گھر وچ قدم ٹکائیے رب جو رحمت وسائیے ذات محمد دی ٹڑ دی تے میرے گھر وچ لگائی جیڑے ویلے حضور سید میں پوچھے محبوبہ کی میں آئیو فرمائنے مالا پتر جو دیتی مبارکہ نے مر کی تو میں لگایا آدھے میرا سونا اللہ پتر تا میں کو سونا دیتے لیکن تری چھاڑیے اکھی کھلے دا نہیں اماں دی موچھ وجے دا نہیں فرمائنے اماں دکھا میں کو جڑا مدنی سی علی سی کو چیدن علی سی دے موچ لوا بے دہن پہ دل علی سی مسک دے روحی اکھی چا کھلے مسلمانوں جڑے ویلے علی سیدی جوانی دا وقت ہے ایک جاڑے حضور سے بیٹے پوچھ دیں مٹھا علی ایک گیا تا میں گھڑا سا سونا پوچھو کیا پوچھ دو فرمائنے میں گھڑا سا رائے دہاڑے تک اکھی کیوں نہ پیا کھلے دا ہمیں یارا اماں دی موج کیوں نہ پیا بھنگے دا ہمیں ادھے صدقے ونی محبوبہ تو جو منت دیر پیا کرے دا ہمیں میرا سونا جڑا میں آیا ہم عالم ارواح کنو وعدے کراتے آیا ہم او تانی میں اکھی نہ کھلے سا جے تانی سا میں مدنی دا رخ نہ تکے سا جڑ علی اکھی کھولے نہ سا میں مدنی دا رخ سا رہا جگر علی دا باغ بہا مسلمانوں علی المرتضی سے کلو پوچھو مٹھا علی تائیں تا نبی سین المحبت کی تھی تائیں آنکھیں اور تانی اکھی نہ کھلے سا جے تانی سامنے محبوب دا چہرہ نہ تکے سا نہ سانتے کو کوئی جھگنا ملیا یا نہ ملیا یارو عبدالحمید سہی اے جو ٹھیک سجن دے گا پکوئی کھڑے تھے انتظام کرے کھڑے اے حضور دی محبت سب کو جو پیا کرے دے اے محبت علی کو کچھ مل دے یا نہیں ملتا اللہ سبحان اللہ جانے ڈھلی بیٹھے کرے دو علی سہی کو پوچھ دے بیٹھو یا علی کوئی انعام تے کو مل یا کہنا فرمائنے میں کوئی انعام مدنی ضرور دیتے کیوں جو جیڑا بھی مدنی سین المحبت لے دے مدنی کریم کڈاؤں کو خالی والے دے حضور دے دیوانے کیا انعام ملے علی کو حضور فرمے دینا ان نظرو الہ وجہ علی عبادت او لوگو کعبے دا
سونا جے علی سیدہ چہرہ نکھے حضور سے فرمائے عبادت بیٹھا کرے تے کئی روایت کی دیئے ام المومنین سیدہ عائشہ صدیقہ سے روایت کی کرے دی پاک بی بی فرمے دیئے جنہ رب کرم کرے داہا میرے ابے صدیقوں علی سیدہ اللہ منگوے داہا مٹھالی جنہ سارے گھر وچ قدم ٹھیکے داہا میرا باہر ویلے علی دا چہرہ تکے داہا ایک لحظہ بھی علی دے چہرے دیکھڑ کرو آنکھنا ہٹے داہا یارو ایمان نے لکھوا چہرہ کون دے دے یا کو پیار ہوئے یا تقرار ہوئے پیار اللہ رہ دے نا صحیح روایت کہیں دیتی ہے سیدہ عائشہ صدیقہ فرمائنے میں ابے صحیح کرو پچھو ماں مٹھا بابا ایک گال تا میں کن سو میرا سونا جتنی نبی دے دیوانے آمین انہیں کو ہاتھ بھی ملے دو انہیں دی توازو بھی کرے دو خدمت بھی کرے دو لیکن میرا سونا جد علی سیامین ہر ویلے اندھا چہرہ کیوں تکے دو فرمائنے بی بی لجپال مٹھا محمد نسے فرمائنے النظرو الہ وجہ علی عبادت ان لوگوں علی دے چہرے دے رٹھا کرو علی دے چہرے دے زیارت کرن میرے رب دی عبادت کرن بلا عاشق پوچھا یا رسول اللہ علی سیدہ چہرہ دیکھنا ہے عبادت لیکن سنا بے خبری اچھ بیٹھے ہوں علی سیدہ ٹپ بنے ان رخ تہا اونے اسانی پید ہے کانڈنے میرا سونا ساکو تا کچھ نہ ملیا فرمائنے مجھے نہ تھی وہ النظرو الہ علی عبادت علی پورے دا پورا دیکھنی عبادت جائے چہرہ نٹھا وہ بھی خوش قسمت جائے کانڈ نٹھی وہ بھی مقدرے والے اساں 1400 سال دے بعد آمانا لے نہ چہرہ نٹھو سے نہ کانڈ نٹھو سے نہ ہاتھ نٹھو سے نہ قدم نٹھو سے میرا سونا سانو تا انعام نہ ملیا پر میں نے مجھے نہ تھی وہ میں آنکھم النظر مسلمانوں تو خوش قسمت وے جیرے تو علی دا ذکر بیٹھے کریں دو ذکر علی دا بیٹھے کریں دو ایمیں سمجھو رب دی عبادت بیٹھے فرمے دو میرے سونے نبی سید رنگے ہوئے علی سیدن محبت لامن مومن دی نشانی میرے آقا کریم فرمے دینا لا یحب علین منافق ولا یبغضہ محمد دائلانے مومن تیرے نال بغض نہ رکھے سے منافق تیرے نال محبت نہ لے سے تیرے نال محبت ہمیشہ علی سیان مومن کرے سے حضور سیدھے رنگے ہوئے صحابہ کرام فرمین دینا جائے ملے اساڑے نال کوئی نوہ بندہ بہا اسا کو پتہ نہ ہوئے ہاں مومن ہے کہ منافق ہے فرمائنے والا قسمہ کہنا چوے دے ہاسے علی دا ذکر شروع چا کرے دے ہاسے فرمائنے جے علی دا ذکر سنتے چہرے وچ رونق کھڑا بہدا سمجھوے دے ہاسے مومنے تے جے سوندری پا بہدا سمجھوے دے ہاسے منافق مسلمانوں علی نال ہمیشہ محبت مومن کرے دیتا کہ الحمدللہ آپ سارے علی دے ذکر
ذکر ٹھر دے بیٹھو علی دا ذکر کر دے بیٹھو علی دا ذکر لحظے وچ نہیں مک سکتا لیکن ٹائم اپنے جلدی مکوے دے اللہ کریم اپنی حاضری قبول مقبول فرماوے جے تانی تام